سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ تے اج اسیں گل کراں گے پاکستان تحریک انصاف دے اوس دلیر ورکر دی، جیہدا نام آ محمد اعجاز۔ تے لے فیر تسیں آہ ویڈیو ویکھو تے ایہہ توں بعد اگلی گل فیر کراں گے۔ یہ محمد اعجاز کا گھر ہے۔ نال کرکٹ کھیلدا سی۔ یعنی بس ایہی اوہنوں شوقین سی۔ کم توں جلدی آ جانا تے آ کے تے کپڑے بدلنے تے اودھر ٹر جانا، کھیلن ٹر جانا۔ واقعہ ایس طرح پیش آیا کہ 9 مئی نوں، مطلب، پہلاں جتھے جلسہ ہوندا سی نا، اوہ نال جاندا سی۔ ہر تھاں تے جلسے تے، گوجرانوالے ہویا، جتھے وی گیا نا، ایتھے زاہد گجر ساڈے کول، اوہ پی ٹی I دا سپورٹر اے، اوہدے نال ہر تھاں تے پنڈی تک جتھے وی جلسہ ہویا، اوتھے مگر گیا اے۔ خان صاحب دے نال تصویراں وی جا کے اوہنے بنوائیاں نیں، بڑا کجھ کیتا اے۔ ایہہ واقعہ نوں پہلاں نا، پہلاں تے جدوں 9 مئی دا واقعہ، کوئی لسٹ وچ نام نہیں آیا، دوجی لسٹ آئی، اوہدے وچ نام آیا۔ تے فیر اوہنوں فون آیا کہ تیرا تحفہ آیا وے۔ تے اوہ آہندا میں جانا، منڈیاں منع کیتا، نہیں گیا۔ فیر اوہدے بھائی نال لیا، وڈے بھائی دا نال واقعہ سن۔ ایہہ فیر نال جد پولیس آئی، دو تن چکر لا گئی، باہروں باہر آئی، گھر ساڈے نہیں آئی، باہر ساڈے دروازے دے اگوں ہو کے لنگھ جاندی رہی اے۔ تے اوہ فیر اس توں بعد فیر بھائی نے نال لیا سی، بھائی نے فیر آکھیا چلا۔ اوتھے جا کے جو ہے نا، اوتھوں فارغ ہو گئے، صرف موبائل دی وجہ توں آ کے پھڑیا گیا۔ اساں اپنے نوں روگ لا لیا۔ ایہناں نوں ٹی بی ہو گئی، میں کالے زرکان دی مریض ہاں، شوگر دی مریض ہاں۔ ہن بچے نیں، ظاہر اے ہن کرائے تے رہنے آں، کرائے دین، اوہدے مگر وی جانا ہوندا ہفتے دے ہفتے۔ کرائے دین، بل دین، ساڈے تے وی علاج ہوندا پیا۔ عمران خان نال محبت سی، اوہدا قصور؟ نہیں، کوئی قصور نہیں۔ چلو الحمدللہ اسیں اوہدے نال، ہن وی اسیں اوہدے نال آں، کیونکہ اسیں اللہ تے انصاف سٹیا، اللہ ساڈا کرے گا انصاف۔ اجے وی عمران خان نوں سپورٹ کردے؟ ہاں جی، کراں گی انشاءاللہ۔ جنہاں پچھے پتر رولن ڈیا ہویا، اسیں رولن تے فیر اوہدے نال نہیں سپورٹ دینی کہ ہور کیہنوں کرنی سپورٹ؟ ایہناں جداں دے کہ چوراں لٹیریاں دی حکومت اے، اوہناں دا کوئی امید نہیں اے۔ یہ سلمان اک پاسے تے محمد اعجاز، شیر دل، ببر شیر ورکر، 9 مئی the case, ناحق قید کٹ رہیا اے۔ دوجے پاسے محمد اعجاز the family S ویلے غربت دے نال لڑ رہی اے تے اوہناں دا کوئی پرسان حال نہیں۔ بہت دکھ ہویا۔ میں پاکستان تحریک انصاف دی مرکزی قیادت، صوبائی قیادت تے مقامی قیادت نوں ایہہ آکھاں گا کہ اوہ جنی چھیتی وی ہووے محمد اعجاز دے گھردیاں دی خبر لین۔ Please look at the family of Muhammad Ejaz as soon as possible. کیوں کہ اوہ اک عزم، اک نظریہ تے خان صاحب نال محبت تے ملک نال محبت لئی ناحق 9 مئی the case بھگت رہیا اے۔ تے میں آپا حلیمہ خان، نورین خان تے عظمیٰ خان نوں وی ایہہ ریکویسٹ کراں گا کہ اپنی اولین فرصت دے وچ محمد اعجاز the family نال اظہار یکجہتی کرن لئی ضرور اوہدے گھر جان۔ ایس طرح اک ورکر دی حوصلہ افزائی ہووے گی۔ تے پاکستان تحریک انصاف دا ایہہ مشن اے، ایہی ویژن اے عمران خان دا کہ ورکر نوں اپ گریڈ کرنا۔ مینوں امید اے کہ میری گل تہاڈی سمجھ چ آ گئی ہونی اے تے تسیں ضرور ایہتے عمل درآمد کرو گے تے کرواؤ گے۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔